اللہ فرمائے گا جا جا ان فرشاں تے بھی جا کے اعلان کر دے اے میرا پیار ہے اے دے نال میں پیار کرنا اے میرے نال پیار کر دے تے جڑا بندہ چاہتا ہے میرا رب راضی ہو جائے انہوں چاہیے میرے ولیاں نالو پیار کریا. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام بابا سے بلند پڑھ لو. الصلاة والسلام علیہ. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام محترم المقام میرے بزرگوں عزیز نوجوان ساتھیوں، میں آپ حضرات کے سامنے جڑی آیت کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، دو آیتاں تلاوت کیتیاں نے. پہلی آیت دے اندر اللہ کریم نے اپنے ولیاں دا مقام بیان فرمایا ہے. دوسری آیت دے اندر اللہ کریم نے اپنے ولیاں دیاں نشانیاں بیان فرمائیاں. توجہ ہوگی جی. حضرات عزیز وقار، اللہ نے فرمایا میرے ولیاں دا مقام ہے وے اونا دی عزت اور اونا دی شان ہے وے کہ فرمایا الا خبردار. ولیاں دی شان بیان کرن تو پہلے اللہ نے خبردار کیتا ہے. پوری توجہ نال میری بات میں سماعت فرمانا. اللہ نے حکم فرمایا نماز پڑھو، نماز قائم کرو، پر اے نہیں آکھیا کہ خبردار. زکاة دا حکم دیتا ہے پر نال خبردار نہیں آکھیا. آکھیا حج کرو پر نال خبردار نہیں آکھیا. نماز، حج، زکاة دا مرتبہ، مقام، شان، عزت
بیان کرن تو پہلے میرے رب نے خبردار نہیں فرمایا، پر جدو واری آئی اپنے یاراں دی تے فرمایا خبردار، یاد رکھیا جے خبردار بندہ اوتھے کردہ جتھے خطرہ ہوئے۔ کوئی نہیں سمجھ آ رہی میری گل دی تے نال جواب بھی دینا ہے۔ خبردار بندہ اوتھے کردہ جتھے خطرہ ہوئے، نہر تے ٹر جانا تے اوتھے کوئی نہ کوئی ایک جگہ ایسی ہوئے گی جتھے جنابے والی نہر دی انتظامیہ نے، محکمہ آب پاشی نے اے جنابے والی لکھ کے لایا ہوئے گا کہ اس جگہ پر کھڑے ہونا، اس جگہ پر نہانا منع ہے، یہاں اچھا بولنا ذرا، یہاں بولنے کوئی خطرہ تو پھر بولنا ہے ایتھے نہانا نہیں، ایتھے خطرہ ہے۔ اے 11,000 وولٹ یا بڑے بڑے جڑے ٹاور لگے نے بجلی دے، انہاں دے تھلے بھی انہاں نے ایک بورڈ لایا ہوتا ہے، تصویر دیتی ہوندی ہے تے تھلے لکھیا ہوتا ہے خطرہ۔ بولو بولو کی لکھیا ہوتا ہے؟ خطرہ۔ کہ نہر اگر اس مقام تے چھال مارو گے تے جان جائے گی، اگر ٹاور نو بجلی دے کھمبے نو اینو ہاتھ لاؤ گے تے جان دا خطرہ ہے۔ تے اللہ نے ولیاں دی شان بیان کرن تو پہلے بھی فرمایا الا خبردار، فرمایا اگر بجلی دے ٹاور نو ہاتھ لایا، اگر بجلی دے ولے نو ہاتھ لایا تے جان دا خطرہ ہے، اگر میرے ولی وال ہاتھ اٹھایا تے ایمان دا خطرہ ہے۔ فرمایا کہاں خطرہ ہے؟ اگر ولے نو بجلی دے نو ہاتھ لاؤ گے تے جان دا خطرہ ہے۔ فور نہیں ذرا زبان نال کام لینا، ہاں جی کہاں جان دا خطرہ ہے؟ اچھا بولیا کرو، کہاں جان دا خطرہ ہے؟ اگر بجلی دے ولے نو ہاتھ لاواں تے کہاں خطرہ ہے؟ جان دا خطرہ ہے۔ فرمایا اگر میرے ولی وال ہاتھ اٹھایا تے ایمان جان دا۔ حضرات عزیز وقار، تو فرمایا میرے ولی دی یہ شان ہے کہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ اللہ نے فرمایا لوگوں میرے ولی دا یہ مرتبہ ہے کہ نہ انہوں کوئی ڈارے تے نہ انہوں کوئی خوف، غم بھی کوئی نہیں، ڈر بھی کوئی نہیں۔ یعنی جیڑی چیز اللہ دے ولی نو پسند نہیں نا، سن دے پہ جی، اللہ او شے نو اپنے یار دے، دوست دے، ولی دے نیڑے بھی نہیں آن دیندا، نیڑے بھی آن دیندا نہیں۔ تے جیڑی انہاں نو پسند ہے انہوں اللہ دور نہیں جان دیندا۔ اے ولی دا مقام ہے۔ میں دو لفظیں عرض کیتا ہے، اگے ولی دی نشانی کی ہے؟ فرمایا الذین آمنوا، وہ لوگ جڑے ایمان لے آئے، وکانو یتقون، تقوی پرہیزگاری اختیار کی تھی۔ ایدے تو کی مطلب ہے، کی مراد ہے؟ فرمایا میرے دوستان دی یہ نشانی ہے، جیڑی چیز انہاں نو پسند نہیں میں انہاں دے نیڑے نہیں جان دیندا، تے فرمایا جیڑی چیز منو پسند نہیں او دے نیڑے نہیں جاندے، او دے نیڑے نہیں جاندے۔ فرمایا اے میرے ولیاں دی نشانی ہے، تقوی اور پرہیزگاری انہاں نے اختیار کیتی ہوئے گی۔ یعنی چل دے پھر دے جس گلی جس بازار وچوں او گزرن گے، اپنا بھی آکھے گا پرایا بھی آکھے گا آؤ دیکھو کملی والے دا غلام پہ جاتا ہے، کملی والے دا غلام پہ جاتا ہے۔ جناب والی ایسے واسطے عاشق آندہ ہے جن کی ہر ہر ادا سنت
مصطفیٰ آواز آئے ایسے پیرے تری سلام بسو پڑھو جدہ ایمان ہے میں درود و سلام پڑھا گا میرے آقا سن رہے مصطفیٰ جانے سلام شمع بز میں ہدایت پہ آئیے ذرا سنیے جناب ولی میں بات عرض کر رہا اللہ کریم نے فرمایا میرے بندیاں دی یہ نشانی ہے نہ انہوں کوئی ڈارے نہ انہوں کوئی غم میں فرمایا جڑی شے نال مینوں پیار ہے او دے نال پیار کر دینے جڑی شے تو میں دور رہنا او بھی او دے تو دور رہن دینے حضرات ذرا توجہ فرماؤ ولی دا معنی کیے ولی دا معنی قریب ہونا ولی دا معنی نیڑے ہونا اللہ فرماتا ہے میرے نیڑے نے میں انہاں دے نیڑے ہاں فرمایا ولی دا معنی قریب ہونا فرمایا او میرے نیڑے نے فرمایا میں اونا دے نیڑے ہاں عرض کیتی یا اللہ جدے تو نیڑے ہو جاویں انہوں ملدہ کیے جنہوں تیرا قرب نصیب ہو جائے انہوں کی ملدہ ہے اللہ فرماتا جڑا میرے نیڑے ہو جائے جدے میں نیڑے ہو جاواں فرمایا انہوں ملدہ ہے میں او دا ذمہ میں چک لینا فرمایا او دی ذمہ داری میں اٹھا لینا یا اللہ کا دی اللہ نے فرمایا ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ اللہ فرماتا ہے آؤ میرے نال سودا کر لو اپنا جان تے اپنا مال منو دے دیو میرے خزانے تسی لے لو فرمایا اپنی جان تے اپنا مال اے مینوں دے دیو میرے کولو جنت تسی لے لو میرے کولو خزانے تسی لے لو میری ہر شے تسی لے لو اللہ نے فرمایا تسی میرے ہو جاؤ میں تواڈا ہو جانا فرمایا تسی میرا ذکر کرو میں تواڈا ذکر کرنا فرمایا تسی میرے نیڑے میں تواڈے نیڑے فرمایا تسی میرے میں تواڈا جو میں آکھیا تسی او کیتا ہے ہن جو تسی آکھو گے او میں کردا جاواں حضرات جناب والی اللہ کریم نے فرمایا جو تسی آکھو گے او میں کردہ جاواں گا او میں فرمایا کردہ جاواں گا عرض کیتی یا اللہ اے منزل اے مقام اے مرتبہ اے شان یا اللہ اے ملے گا کدوں یا اللہ اے شان کدوں ملے گا اللہ نے فرمایا اے مرتبہ تے مقام اے شان ادو ملے گا جدو سینے وچ خوف خدا ہوئے گا دل دے اندر عشق مصطفیٰ ہوئے گا حضرات تو جناب والی میں بات عرض کر رہی ہوں اللہ کریم نے فرمایا اے مرتبہ اے مقام اے شان میں ادو عطا کراں گا اے عزت میں وقار ادو عطا کراں گا جدو سینے دے اندر خوف خدا ہوئے گا اور دل دے اندر عشق مصطفیٰ ہوئے گا اللہ کریم نے اپنی مخلوق دے اندر ایسے بھی لوگ پیدا کیتے ہیں جنہاں دا اٹھنا بیٹھنا چلنا پھرنا کھانا پینا سونا جاگنا بولنا پڑھنا کھانا جناب والی آنا جانا
जिन्ना दा इंजे जिवें कमली वाले ने फरमाया है, जिवें हजूर दा हुक्म है, जिवें अल्लाह दा कुरान है, मदीने वाले दा फरमान है। अल्लाह ने फरमाया उतनी देर तक मैं मर्तबा विलायत अता नहीं करदा जब तक कोई बंदा मेरे कुरान ते अमल नहीं करदा, इस आयत ते अमल नहीं करदा। या अल्लाह केड़ी आयत है? अल्लाह ने फरमाया कुल कुल तुम तुहिब्बून अल्लाह फत्तबिऊनी युहब्बुकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम। अल्लाह फरमाता है मेरे प्यारे वसल्लम, अल्लाह ने जनाबे वाली फरमाया मेरे प्यारे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने पकीदा लबां खोल के इरशाद फरमा दियो, अपने गुलामां नू फरमा दियो। अल्लाह फरमांदा जिन्नियां मर्जी नमाज़ां पढ़ लो, जिन्ने मर्जी रोजे रख लो, जिन्नी मर्जी ज़कातां दे लो, काबे दा तवाफ कर लो, उमरा कर लो, हजर अस्वद नू चुम लो, मरवा दे चक्कर ला लो, मकाम इब्राहिम ते नफल पढ़ लो, जिन्ना मर्जी आबे ज़मज़म पी लो। अगर तुहाडे दिल दे अंदर तुहाडी जिंदगी दे अंदर मेरे मदीने वाले दा प्यार नहीं, हजूर दी ताबेदारी नहीं, अल्लाह फरमांदा है मैं हर शै तुहाडे मुंह ते मार देंगा। अगर मेरे हबीब दी नौकरी लैके, अगर मेरे हबीब दी ताबेदारी लैके, अगर मेरे महबूब दी नौकरी दा पता गले विच लैके आ जाओगे, अल्लाह फरमांदा है सजदा एक करोगे सवाब कईयां दा देंगा, कुरान दा एक हरफ पढ़ोगे नेकियां कई देंगा। अर्ज कीती या अल्लाह जेड़ा तेरे महबूब दी गुलामी दा पता लैके आवे, अल्लाह ने फरमाया मैं रब हो के ऐलान पिया करना, मेरे महबूब दा प्यार लैके आउणा तेरा काम है। जब प्यार मुस्तफा दा लैके आ जाएगा फिर तेनू भजन नसन दी लोड़ कोई नहीं, मैं तेनू अपना महबूब बना लवांगा, मैं तेनू अपना महबूब बना, बोलो मैं तेनू अपना, बोलो बोलो अपना महबूब बना लवांगा। अगर एक जुमला समझाना चाह रहे हैं जिन्हों समझ आ जाए जवाब दे आ जाए, वो जेड़ा कमली वाले दा कलमा पढ़ ले ओनू ते अल्लाह अपना महबूब बना ले। मैं फिर जुड़ान लगा मलक फयाज साहब जाजिमा साहब, जेड़ा हजूर दा कलमा पढ़ ले ओनू ते कुरान नाल पे अल्लाह फरमांदा है ओ मेरा महबूब है, मेरे बल ध्यान करोगे तो समझ आएगी। फिर जुमला कह के जुमला पूरा करन लगा, जेड़ा कमली वाले दा कलमा पढ़ ले हजूर नाल प्यार करे, अल्लाह फरमांदा है ओ मेरा महबूब है ते जिदा कलमा, जिदा कलमा जनाबे वाली जिदा कलमा है, फिर वो कितना बड़ा महबूब होगा। ओ जेड़ा कमली वाले दा कलमा पढ़ ले ओ ते महबूब है। या अल्लाह फिर जिन्नू तू अपना महबूब बना लवे फिर ओदे नाल केड़ा सलूक करना है। अल्लाह फरमांदा है फिर मैं आवाज देना ओ जिब्राइल जी मौला फरमाया मेरा हुक्म है आज सिदरा नू छोड़ दे, ए मकाम सिदरा नू छोड़ दे। या अल्लाह मैं की करा? अल्लाह फरमांदा पहले आसमान ते ऐलान कर ऐस बंदे दे नाल मैं प्यार करना, एदे नाल तुसी भी प्यार करो। दूसरे आसमान ते ऐलान कर एदे नाल मैं प्यार करना, तीसरे ते भी ऐलान कर, चौथे ते भी ऐलान कर, पंजवें ते भी ऐलान कर, छेवें ते भी ऐलान कर, सतवें ते भी ऐलान कर। या अल्लाह मारशा ते ऐलान कर दिता है उनकी हुक्म है। अल्लाह फरमाएगा जा जा उन फरशा ते भी जाके ऐलान कर दे ए मेरा प्यार है, एदे नाल मैं प्यार करना, ए मेरे नाल प्यार करदा है। ते जेड़ा बंदा चाहता है मेरा रब राजी हो जाए ओनू चाहिए मेरे वलियां नाल प्यार करिया।
نعرہ اچھا مارنا ہے. جناب والی جڑے ویلے جبرائیل امین اعلان فرما دین کہ جناب والی اللہ یہ نال پیار کردا ہے. تسی آکھو گے سانو پھر کیویں پتہ لگے گا کون اللہ یہ نال پیار کردا ہے؟ ایمانداری نال دسو تساں داتا صاحب نو ویکھیا؟ آ جڑی دنیا ادھر بھجی پھردی ہے نا جبریل دا اعلان سن کے بھجی پھردی ہے. داتا صاحب دے منن والے بولو، باقیوں تو میں کیا ہی نہیں، منہ بند رکھو. ہاں جی انشاءاللہ اگلے جمعے ذکر کریں گے پھر داتا صاحب دا، پھر اس تو اگلا جمعہ رہی زندگی تو پھر ذکر کریں گے تاجدار سیال شریف دا. ادھروں داتا صاحب دا عرس ختم ہوتا ہے، ادھروں میرے حضور پیر سیال لجپال دا عرس شروع ہو جاتا ہے. ہاں جی حضرات تو جناب والی میں بات عرض کر رہا ہوں. اللہ کریم نے قرآن پاک دے اندر فرمایا اے میرے نے میں انہاں دا. آگے سنو حدیث جناب والی اللہ نے فرمایا میرے بندیاں دی نشانی ہے. فرمایا لا ینال عبدی یتقرب الی بکثرت النوافل حتی احببتہ. اللہ نے فرمایا میرے کچھ بندے ایسے نے جڑے میری نفلی عبادت کر کر کے میرے اتنا قریب ہو جاندے نے، اتنا قریب ہو جاندے نے. اللہ فرماندا فَإِذَا أَحْبَبْتُهُ كُنْتُ سَمْعَهُ الَّذِي يَسْمَعُ بِهِ. اللہ فرماندا پھر میں انہاں دے کان بن جانا جدے نال سن دے نے، وَبَصَرَهُ الَّذِي يُبْصِرُ بِهِ. فرمایا پھر میں انہاں دیاں اکھاں بن جانا جدے نال ویکھ دے نے، وَيَدَهُ الَّتِي يَبْطِشُ بِهَا. اللہ فرماندا ہے پھر میں انہاں دے ہاتھ بن جانا جدے نال پکڑ دے نے. فرمایا وَرِجْلَهُ الَّتِي يَمْشِي بِهَا. فرمایا انہاں دے پیر بن جانا جدے نال تر دے نے. فرمایا وَلِسَانَهُ الَّذِي يَتَكَلَّمُ بِهِ. اللہ فرماندا ہے پھر میں انہاں دی زبان بن جانا جدے نال بول دے نے. فرمایا پھر زبان انہاں دی ہوندی ہے، بولی میری ہوندی ہے، ہاتھ انہاں دا ہوندا ہے، پکڑ میری ہوندی ہے. فرمایا پیر انہاں دے ہوندے نے، چلنا میرا ہوندا ہے، آنکھ انہاں دی ہوندی ہے، ویکھنا میرا ہوندا. فرمایا پھر آنکھ انہاں دی ہوندی ہے تے ویکھنا میرا ہو جاندا. کیویں؟ ہندوستان دا ولی، جناب والی ہندوستان دا ولی حضرت شاہ عالم رحمت اللہ تعالی علیہ. سن دے پہ آپ جناب والی ان جے گل کرن ناراض نہ ہوئے دے. اے شیخ محقق نے انہوں اخبار الاخیار دے اندر لکھے ہیں. فرماندے نے اے مولوی صاحب سن بال پڑھاندے ہیں مسیتے. دیکھا سبحان اللہ ٹلی ہو گئی جی میں مولوی دا نام پہلو پیر آکھیا بول پین، مولوی دا نام لیا نال ہی دڑ بٹ گئے. انہوں نے کہا تو کم خراب ہو گئے، مولوی دی شان آ گئی. بال پڑھاندے ہیں مسجد تو قرآن انج پڑھایا انج پڑھایا انج پڑھایا. اللہ نے زبان ایک تاثیر دے دیتی جڑی گل منہ نکلتی تھی خدا پوری فرما دیندا تھا. جناب والی حضرت شاہ عالم رحمت اللہ تعالی علیہ آپ چل دے جا رہے ہیں. توجہ ہے، چل دے جا رہے ہیں، چل دے جا رہے ہیں. رستے دے اندر جناب والی ٹھیڈا لگا، ٹھوڈا لگا کسے شے دے نال. ذرا توجہ میرے وال کرنا. جڑے ویلے آپ نو ٹھوڈا لگا جیڑی چیز دے نال آپ نے ان کر کے ویکھیا، فرمایا اے لویا ہے. پھر ادھروں ویکھیا، فرمایا نہیں لگدا لکڑی ہے. پھر اگوں دی جا کے ویکھیا، فرمایا نہیں لگدا پتھر ہے. کیڑی کیڑی گل منہ نکلی ہے. سجیوں ویکھیا تے آکھیا پتہ نہیں لویا ہے، کھبیوں ویکھیا
ویکھیا تے آکھیا لکڑی ہے اگوں ویکھیا تے آکھیا لگدا ہے پتھر ہے اتنی زبان وچ نکلیا اللہ فرماتا میں نہ دی زبان بن جانا جدے نال بول دینے اتنا جملہ کہہ کے حضرت شاہ عالم رحمت اللہ تعالی علیہ آپ اگے چلے گئے خدا دی قسم اٹھا کے کہنا جیڑا بندہ او دے کولوں گزردا سی او سجیوں ویندا سی تے لویا نظر آوندا سی جناب والی سجیوں ویکھنا تے لویا نظر آونا آپ نے جناب والی جن کھبیوں ویکھنا کسے بھی آکے جناب والی جدوں او دے اللہ دے نیک بندے نے او قرآن پڑھان والے دے منہ نکل گیا جناب والی آپ نے فرمایا اے پتہ نہیں لویا ہے اے پتہ نہیں لکڑی ہے اے پتہ نہیں پتھر ہے تے اتنی گل کہہ کے چلے گئے جن نے سجیوں ویکھنا انہوں لویا نظر آنا جن نے کھبیوں ویکھنا انہوں لکڑی نظر آنی تے جن نے اگوں ویکھنا انہوں پتھر نظر آنا عرض کیتی یا اللہ ایک ہی معاملہ ہے فرمایا ایدی حیاتی گزر گئی ہے میری نوکری دے دیا میرے حبیب دی نوکری دے دیا جو میں آکھی ہے او کردہ گیا ہے اے میرے قرآن دی نوکری دینا گیا ہے انہیں میرے قرآن دی نوکری دینے چ کسر نہیں چھڑی آج میں دے ولی بنانے چ کسر نہیں حضرات تو جنابے والی میں بات عرض کر رہے ہیں جڑے ویلے جنابے والی ذرا توجہ فرماؤ اللہ اکبر ہاں جی آپ نے جدھروں ویکھنا نا ادھروں کی محسوس ہونا ادھروں ویکھیا تے لویا ادھروں ویکھیا تے لکڑی اگوں ویکھیا تے فرمایا ہو اے پتھر ہے بس اینا جملہ کہہ کے تے اگاں ٹور پہ لیکن قربان جاؤ ساکھیا تیرے منہ تے نکل گیا نا تیرے منہ تے ایک گل نکل گئی ہے نا حضرات تو جنابے والی میں بات عرض کر رہے ہیں قلم ربانہ ایتے ہاتھ ولی دے ایتے لکھے جو من باوے او قلم ربانہ ہاتھ ولی دے ایتے لکھے جو من باوے او بلیانو اے رب طاقت بخشی ایتے لکھے لکھ مٹا اے رب طاقت بخشی ایتے لکھے لکھ مٹا اللہ فرماندا ہے اے جبرائیل اعلان کر دئی اللہ حکم ہوے میں ایدے نال پیار کرنا تسی ایدے نال پیار کرو خدا دی قسم اٹھا کے کہنا او جڑا کملی والے دا بن کے رہندا ہے
جڑا خدا رسول دا بن کے رہندا ہے فرشی بھی او دے ہو جاندے نے عرشی بھی او دے ہو جاندے نے پرندیاں نوں بھی سمجھ آ جاندی ہے جانوراں نوں بھی آ جاندی ہے انساناں نوں بھی آ جاندی ہے جنات نوں بھی آ جاندی ہے او پرندیاں نوں بھی سمجھ آ جاندی ہے اے خدا دے اے مصطفیٰ دے انہاں نوکری مصطفیٰ دی دتی ہے اساں نوکری انہاں دی دینی ہے انہاں نوکری مصطفیٰ دی دتی ہے جانور بھی جان جاندے نے بندہ ایک واری او دی رضا دی خاطر ٹور کے تے ویکھے شیخ ابو الحسن خرقانی رحمت اللہ تعالی علیہ صبر دی گل تو ایک دساں اللہ اکبر آپ دی نا زوجہ جڑی سی نا بیوی بڑی سخت طبیعت دی مالک سی بعد دفعہ بندے ڈاڈے ہوندے نے تو بعد بیویاں ڈاڈیاں ہوندے اپنا اپنا مزاج اور اپنے اپنے معاملات آپ شادی نہیں سن کرتے شیخ ابو الحسن خرقانی شادی ایک دن لیٹے رات تے حضور دا دیدار ہویا فرمایا ہوکا میرا دینا ہے تو سنت میری چھڑی پھرنا فرمایا شادی کر لے شیخ ابو الحسن خرقانی فرماندے نے گھر آکھیا تے عمر بھی واوا ہو گئی سی فرماندے نے شادی جدو کر لئی نا میں ہو گئی تے عشق رسول دا اے عالم سی کہ جتھے آپ نے قرآن پاک دی کسی نے آکھا نے کہ ایت دا ترجمہ دس دیو تو 2.5 گھنٹے لگ گئے 3 گھنٹے او دے تے تفسیر کر دیاں او دے تے گفتگو کر دیاں بھول گئے پھر مگر گھر بھی ہے کہ نہیں کوئی جہ بھی ہے کہ نہیں ایک دن بی بی نے آکھیا کہ جاؤ سودا لے آکے دیو سودا لین باہر نکلے تو ایک بندے نے مسئلہ پوچھ لیا مسئلہ دس دیا 2.5-3 گھنٹے لگ گیا گھر مسالہ پیا سی ہانڈی دے وچ بی بی ہوراں پکایا مسالہ ایک باری پکیا مڑ پکیا پھر پکیا ہاں جی وہ پکدا ہی رہا ہاں جی ہانڈی چ بھی مسالہ پکدا رہا تے بی بی ہوراں دے دماغ وچ بھی پکدا رہا توجہ وہ جڑے ویلے بازار گئے سودا تے پھر نہ مسئلہ 3 گھنٹے بیان کر کے نا تو پھر اندر آ گیا بی بی پوچھیا وہ کتھے گیا مسالہ نہیں لیندا آکھیا وہ تو میرے ذہن چ نہیں رہا وہ میں تے باہر مسئلہ بی بی نے پھڑی ہانڈی ماری ابو الحسن خرقانی دے سر وچ ہانڈی ٹوٹ گئی تے اودا کڑا گلے چ پے گیا ہانڈی مٹی دی سی نا ہاں جی تے کڑا گلے چ پے گیا سارا مسالہ کھل رہا ہوئے کپڑیاں تے کڑا ہوئے گلے چ تے باہر نکلے نا جیڑے گلے تے لوگاں پوچھیا حضور ہے کی ہے فرمایا جیڑی نبی پاک دی سنت ادا کیتی نا اج یہ گل پی گئی تو لوگ آخیا حضور ایڈا کا رولا ایک بعد نے لکھیا کہ ایک باری آپ آن پہ ایڈی دوروں آپ نو بندہ ملن آیا بڑی دوروں بندہ کسی نے ویکھیا سنیا کہ اللہ دا ولی ہے بہت بڑا عالم دین ہے کاری مہر صاحب اندر آ جاؤ بہت بڑا عالم دین ہے تو انہوں ذرا مل کے تے آوی ہے جڑے ویلے ملن گئے نا تو بوہا کھڑکایا نے تے بندے نے تے اندروں انہیں کہہ دی حضرت صاحب نے بھیجنا کہ چل پا جا کیڑے حضرت صاحب نے ملن آیا کوئی حضرت تھے نہیں دوڑ لا جاؤ بی بی اندروں بول پئی انہیں کہا کوئی نہیں حضرت صاحب پاج نکل جاؤ سارے کوئی شے نہیں ہے بڑا حضرت بنیا پھردا ہے گھر دا پتہ کوئی بندہ تے رونے سکتا میں 400 کلومیٹر بی بی نال ود کون جاندا بندے نو کہ وہ آندی ہے تے پلے شے کوئی نہیں بندہ مل پیا نیڑے دا وہ محلے دا ہاں جی وہ ساکھیا گل سن کی ہویا تے وہ محلے دار پیار کرنے والا سی انہیں کیا رہا ہویا کہ وہ ساکھیا جی میں ایڈی دوروں سفر کر کے آیا تو مینوں پتہ لگا بڑا عالم دین ہے ولی ہے تو بی بی آندی وہ پلے شاید کوئی نہیں انہیں کیا بی بی دا مزاج بیٹھ جا ایڈی دوروں آیا جو ہے تو مل کے تے جا تو ویکھیا تے اللہ دا ولی آ رہا ہے کہا دیتے چابک ہاتھ وچ سپ دے تے بیٹھا شیر تے وے چابک ہاتھ وچ سپ دے تے بیٹھا شیر تے وے انہوں کسی آکیا واہ جنیا ہاتھ وچ سپ بیٹھا شیر تے وے تو سامبی بی بی نہیں گئی اس آکیا چلیا دساں شیر تے سواری لبھی کی میں
کوئی نہیں سمجھ آئی. انہیں کیا دسا اے شیر تے سواری لبھی کیویں؟ آگیا کیویں لبھی ہے؟ آکھیا ہے مینوں تکلیفاں دیندی رہی ہے، میں صبر کردا رہا ہوں، مینوں صبر دے بدلے عزت عطا کردا رہا. بندہ وہی رضا پیچھے کچھ کر کے تو دیکھے وہ بندے نے عزت بھی دینا ہے، بندے نو شان جانوروں بھی پتہ لگ جاتا ہے. انہیں کیا جناب ایک باری سپ سٹو تو صحیح بی بی تے پلے کی رہ جانا. فرمایا نہیں. آکھیا ذرا شیر نو دے سامنے تاڑن تے دیو انج ہن دوڑ لا جانی ہے. فرمایا نہیں. ہن اے دی تکلیف دین جنی کو چس ہے نا، اے جنہ مینوں اے تنگ کر دی ہے میں انہاں صبر کرنا او مینوں مقام عطا فرما دیندا ہے. یہ گل یاد بھی رہے گی کہ کوئی نہ. اگر اسی صبر والی دنیا چاہ جائیے کہ اللہ عزت دیندا کہ نہیں، گھر بھی بچدا کہ نہیں، بولو نا، گھر بھی بچدا کہ نہیں، سارا کچھ بچ جاتا ہے، عزت بھی بچے گی، گھر بھی بچے گا، قبر بھی بچے گی، حشر بھی بچے گا، آخرت بھی بچے گی. جانوروں میں پتہ لگ جاتا. وہ کریم آقا علیہ الصلوۃ والسلام دا غلام آزاد کردہ صحابی رسول حضرت سفینہ. یہ نام آپ دا سفینہ نہیں، نام آپ دے دو چار آئے نے. بعد نے لکھیا آپ دا نام مہران ہے، بعد نے لکھیا نعمان ہے، بعد نے لکھیا رومان ہے. لیکن سفینہ نام کیوں پیا؟ تو دسے گا سفینہ کنوں آندے نے؟ ہاں جی کشتی نو. کنوں آندے نے؟ کشتی نو. تے نا ایک واری صحابہ سامان لئی آندے ہن کناڑا، یہ بھی انہاں بھی سامان چکیا ہی اپنا دور بھی نال سن. وہ ساڈی عادت ہوندی نا، کئی بندے ایویں دوجے تے سامان دھری آؤن گے اپنا بھی. وہ جیڑا صحابی تھک جائے وہ انہاں دے اوتے سامان رکھ دے، یہ اگوں ہس کے قبول کر کے تے ٹر پین. نہیں سمجھ آئی؟ اگوں ہس کے تے قبول کر کے تے ٹر پین. یہ توجہ ذرا فرمانا. یہ سارے کنے اڑے صحابہ نے انہاں دے اوتے سامان رکھیا، یہ چپ کر کے ہسی آن تے سامان ٹوئی آن. تے حضور نے مسکرا کے فرمایا انت سفینہ، فرمایا تو تے میری کشتی ہے. حضور نے فرمایا تو تے اج کشتی بنے ہیں بھائی سارے دے سامان. حضرت سفینہ نو جدو حضور نے حضرت اے صحابی نو سفینہ آکھیا نا، صحابی نے آئی تو پھر جنہیں بھی نام پوچھے نا، اے نہیں دسیا میرا نام نعمان ہے یا میرا نام اے وے یا میرا نام اے وے. جیڑا نام حضور دی زبان جو نکل گیا سی لوگاں نو وہی نام دس دے رہا ہے. اے پیار سی آقا دے نال، یہ پیار سی. تے آؤ ذرا جناب والی سنیا جے حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ. توجہ ہے آپ دی میرے وال. آپ جناب والی یہ صحابی رسول نے حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ آپ جناب والی لشکر دے نال روم وال گئے جنوں اج روس کہندے نے. لشکر تو آپ جناب والی بچھڑ گئے، دشمن دی فوج نے آپ نو قید کر لیا. جڑے ویلے دشمن نے آپ نو قید کیتا ذرا توجہ فرماؤ، آپ نے قید چھڑا کے انہاں کولوں جناب والی دوڑ کے آ گئے، جنگل دے اندر آ گئے. جڑے ویلے آپ جنگل دے اندر آئے اپنا لشکر پہ لب دینے، لشکر لب دیاں آپ کدی سجے جان کدی کھبے جان، لیکن لشکر نہیں پیا لبدا. اچانک آپ نے ویکھیا جنگل دا بادشاہ حضرت سفینہ دے سامنے شیر آ گیا. آپ نے کوئی دائیں بائیں نہیں ویکھیا، نہ کول تلوار ہے نہ کول برچھے نہ کمان تے تیر ہے. ایک خیال نہیں آیا اج میں بچاں گا کیویں، نہ میرے کولو تلوار ہے نہ میرے کولو برچھے نہ میرے کولو کمان ہے نہ میرے کولو تیر ہے. جناب والی میں کیویں بچاں گا؟ فوراً جڑے میرے خیال آیا، ذرا توجہ فرماؤ، خیال آیا آپ نے فرمایا شیرا
ذرا دھیان کری میں کوئی لوارس نہیں ہوں میں کوئی عام بندہ نہیں ہوں یاد رکھی پتہ ہی میں کون ہاں کملی والا میرا مالک ہے میں اودا نوکراں کملی والا میرا مالک ہے میں اودا نوکراں حضور میرے وارث نے تے میں کوئی لوارث نہیں ہوں میں کریم آقا علیہ السلام میں سرکار دا غلام میں کملی والے دا غلام حضرات ذرا توجہ فرماؤ حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نہیں آکھیا کہ میں بڑا طاقتور ہاں میں بڑا جنگجو ہاں آپ نے فرمایا بالحارث انا مولا رسول اللہ آپ نے فرمایا او شیرا دھیان کری میں کملی والے دا غلام دھیان کری میں کملی والے دا غلام اگر تو بادشاہ ہے تے میرے گلے دے اندر بھی کسے دی بادشاہی دا پٹائی کسے بادشاہ دی غلامی دا پٹائے دھیان نال میرے والامی مینوں ایویں ماڑا نہ سمجھ لویں آپ نے جدوں اتنی آواز ماری شیر پوری بھب دے نال پورے جوش و جذبے دے نال جناب والی شیر آ رہا ہے حملہ لگا کرن آپ نے فرمایا او شیرا گل سن لے میں کملی والے دا غلام سفینے کیا شیر تائی سفینے کیا شیر تائی بے شک میں لوں رج کھان رسول اللہ دا منو سوچ سمجھ کے ہاتھ پا میں غلام رسول اللہ دا منو سوچ سمجھ کے ہاتھ شیر آکھیا سفینے تائی سن راہی جان دے او جیڑے غلام رسول اللہ دے تے اسی غلام اونا پڑھیا جے ذرا میرے نال شیر آکھیا سفینے تائی سن راہی جان دے سن راہی جان سفینے شیر آکھیا سفینے تائی سن راہی جان دے او جیڑے غلام پڑھو رسول
چلو یار ہاتھ کھڑا کرو جنہ میرے نال اچا آخنا رسول اللہ دے بزرگاں میں نہیں کیا بالکل ہاتھ نہ کھڑا کرن جنہیں کہنا رسول اللہ دے دو میں ہاتھ بلند کرو اندر باہر بین والے ٹوٹیاں تے کھلون والے جڑا حضور دی غلامی دا دعوے دار ہے ہاتھ بلند کر کے پیار دے نال محبت دے نال الفت دے نال فرید دے نال عشق دے نال جنہ کملی جڑے باہر بیٹھو یار ہاتھ کھڑا کرو ہاتھ کھڑا کرو ہاتھ کھڑا کرو جڑا حضور دی غلامی دا دعوے دار ہے جنوں خطرہ میری عزت گھٹ جائے گی ہاتھ تھلے رکھیا جے جدی پرسنالٹی گھٹ جائے گی ہاتھ تھلے رکھیا جے ایویں رولا پائی پھرنے آ حضور دے غلام ہن میرے نال اندے ہاتھ کھڑے کر کے ڈٹ کے آکھنا جے او جیڑے غلام رسول تے اسی غلام اونا دے ڈٹ کے آکھو نا او جیڑے غلام رسول جیڑے غلام چلو یار گل سنو بڑی مہربانی ایک باری بس میرے نال ہاتھ کھڑا کر کے کہنا جے کئی بندے ہاتھ کھڑی رکھنے پر انہاں یہ نہیں آکھے رسول اللہ تو ایسے نہیں کر دے تو انہوں میرے نال ذرا اچھا آکھنا جے رسول اللہ دے تے آکھیا جے والا اندر نچا سوی آوندی ہے کہ نہیں آوندی اوے جیڑے غلام ہن پڑھیا جے یار انج ذرا پھر آکھیا جے اوے جیڑے غلام تے اسی غلام ہائے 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 آکھو ذرا تے اسی غلام حضرت سفینہ جڑے ویلے شیر دے سامنے آئے فرمایا او شیرا تے نامی میں کملی والے دا غلام شیر نے آکھیا سفینہ تم ہی سن لے اگر تو مدینے والے دا غلام ہے تے میں تیرا غلام میں تیرا غلام حضرت سفینہ فرما دینے جڑے بلے انتری گل مایا کی شیر نے رستہ چھڑ دیتا پرائیں ہو کے کھلو گیا فرما دینے میں یگا شیر میرے پیشاں پیشاں میں یگا او میرے نال کدی سجے ہوندے کدی کھبے ہوندے حضرت سفینہ فرما دینے میں بول کے آکھیا او شیرا کی گلے کدی سجے جانا ہے کدی کھبے جانا ہے انہیں آکھیا سفینہ سن لے مینوں ادھروں کھڑا کوندا ہے تے مینوں خیال آ جاندا ہے کدھر نبی دے غلام تے حملہ نہ ہو جائے کتنے نبی دے غلام تے حملہ نہ ہو جائے میں کھبے ہو جانا مت ادھروں نہ حملہ ہو جائے کیونکہ جیڑے غلام اچھا کیا جے یار رسول اللہ دے میرا ایمان ہے بس میں چس لینا چاہنا میں کہنا میرے آقا دا نام کوئی انج لوے درو دیوار بھی گواہ ہو جان ڈٹ کے آکھیا جے جیڑے غلام تے اسی غلام میں پوچھے آئے شیرا صحابی عربی پیا بول دے میں پوچھے شیرا صحابی عربی پیا بول دے نہ تینو سنیا تبلیغ کیتی ہے نہ بسترے چک کوئی تبلیغ کیتی ہے تینو کیویں پتہ لگ گیا ہے اے نبی دا غلام ہے تینو کیویں پتہ لگ گیا ہے اے کملی والے دا بڑا شان ہے انہیں آکھیا سن لے سیالوی جدو جبریل نے اعلان کیتا ہے کہ اللہ نال پیار کر دے او اساوی سنیا ہوئے ایسا بھی سنی آئے ہو جائے اے جناب والی ایسا بھی سنی آئے ہو جائے جیڑے غلام جیڑے غلام لو بھائی پوری ایمانداری دے نال ایک واری اندر بار بین والا ہمیں کچھ پلر دے مگر بیٹھا میں ویکھاں یا نہ ویکھاں حضور دیکھ رہے نے جدا عقیدہ آقا دیکھ رہے نے جنہیں مولوی نو سنانا چپ روے آجے جنہیں اپنے آقا نو سنانا ہے میرے نال ذرا حضور دی نعت پڑھ لیا جے او جیڑے غلام
تے اسی غلام جڑے ویلے شیر اگائیں ہو گیا نوکری پیا دیندا ہے تے کہن لگا سفینہ کہن لگے او شیرا میں عربی پیا بولنا تینوں سمجھ کیویں آندی ہے پئی شیر کہن لگا سفینہ مینوں سمجھ آ گئی ہے بھاویں میں ان پڑھا بھاویں میں بے عقل ہاں بھاویں میں بے علم ہاں جملہ شیر دا سنیا جے انہیں آکھیا میں بے علم بھی ہاں میں بے عقل بھی ہاں پر محمد دے نوکراں دا بے ادب نہیں ہے حضراتوں نے آکھیا جیڑے غلام رسول تھوڑا جا جیڑے غلام تے اسی غلام اللہ فرماندا ہے میں ولایت دا مرتبہ تے شان انہوں دیاں گا جڑا میرے محبوب دی نوکری کرے گا تو جڑا میرے محبوب دی نوکری کرے گا انہوں اللہ اس جہان وچ بھی عزت دے گا اللہ انہوں اگلے جہان وچ بھی عزت عطا فرمائے گا اللہ میری اور آپ دی آگے